غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم اظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما گنج بخشی آپ کی مشہور ہم پہ کر کرم کر با کرم دونوں جہاں میں رکھ شرم قادری کر قادری رکھ قادریوں میں اٹھا قدر عبد القادر قدرت نما کے واسطے اللہ رب العزت کی حمد و ثنا حضور علیہ السلام دی ذات مبارکہ دے ہوتے درود و سلام پیش کرنے کے بعد رسول پاک علیہ السلام دے غلاموں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دعائے رسولنا حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے فانو مینو خاص کر مینو شر شیطان شر نفس کو محفوظ فرمائے رسول پاک علیہ السلام دے غلاموں ساڑا اج دا جماعت المبارک دا موضوع شریف حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ دی کوفہ دی طرف روانگی چونکہ محرم الحرام دا مہینہ ہے اور کچھ چیزاں شہادت دے نال ایسیاں خاص نے کہ انہاں دا سمجھنا سیکھنا ساڑے تے لازم ہے حضرت مسلم بن عقیل حضرت عقیل حضرت مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ دے پتر دے تے حضرت مسلم آپ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بھائی لگتے نے دوسری ماں دے بچوں رشتہ بن گئے کوفہ دے والنوں ذی الحجہ دے مہینہ دے اندر لوگ خطوط لے کے پیغام لے کے قاصد آئے آ کے تے آکھن لگے کہ اے حسین رضی اللہ تعالیٰ عنہ تساں کوفہ چ تشریف لے کے آؤ اساں تھوڑی بیعت کرن دے واسطے تیار ہاں حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دے سامنے سابقہ معاملات یعنی کہ اہل کوفہ دا مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ دے نال دغا کرنا آپ نو شہید کرنا سامنے آیا کہ کوفہ دے لوگ وہی نے جنہاں میرے باپ نو شہید کیتا میرے باپ نو قتل کیتا اج میں مدینہ چھڑ کے مکہ چھڑ کے جنہوں ویکھن دے واسطے دنیا ترس تر کے بڑی بڑی دور تو حج عمرہ دے واسطے ہوندی ہے میں اس مقدس مقامات نو چھڑ کے تو کوفے والیاں دے کول جاواں تے کیوں جاواں اگر جاواں تے کیڑی وجہ تے جاواں نہ جاواں تے کس وجہ تو نہ جاواں اے سارے معاملات امام حسین رضی اللہ تعالی عنہ دے سامنے چونکہ پتر بھی تے علی دے آن تے علی دا تے اعزاز ہی دیکھو نا کہ جدوں لعین لانتی نے خنجر مار کے مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ نو زخمی کیتا آپ نے فرمایا کہ کوئی بندہ ایدے کروں میرے اتے حملہ کرن دا بدلہ نہیں لے گا اگر اللہ نے میں زندگی عطا کی تے میں اپنا بدلہ آپ لگاں گا چونکہ صحابہ نے بڑے غصے نال انہوں پھڑیا یا تے مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ نے فرمایا جڑا تے غصہ کیتا نا اے تے بدلے چ اینو میٹھا شربت پلاؤ اینو میٹھا شربت بنا کے پلاؤ پتہ لگا سید دی نشانی ہے کہ حضرت جی او دا تساں خون چھڈ کے او دی جان بھی لے لو نا او دی سخاوت دا دریا بند نہیں کر سکدے سید جڑا نا او کدے انج نہیں کردا ہمیشہ اس طرح ہاتھ رکھن والا سید منگدا نہیں بلکہ عطا کردا ہے سید دے بوے تے کوئی ٹر جاوے خالی واپس نہیں آن لگا یہ سادات دی نشانی اور سادات کرام دے بوے تو خالی کیوں نہیں آن لگا اے نبی علیہ السلام دے خون نبوت دا اعزاز ہے کہ سخی سید دے بوے تے جدوں جاؤ رات جاؤ دن جاؤ 10 سال بعد جاؤ جدوں جاؤ گے سید ایک تے پہچان بھی لیندا ہے تے دوجا کدے خالی موڑدا نہیں یہ سید دی نشانی ساڈے گاؤں دے اندر پیر
اصغر علی شاہ صاحب بڑے مشہور ہوئے نے، پرانے بزرگ انہوں نے جان دے سن، وہ وصال فرما گئے دے نے۔ انہوں دا نا قصہ میں سنیا اپنے نانا جی دے کولوں۔ وہ شاہ صاحب کتے صبح دے ویلے نا فجر تو پہلوں جانا کرنا حضرت بابا جی امام دین شاہ سرکار رحمت اللہ علیہ دے آستانے دے ہوتے، اس طرف رجحان آیا جانا اور تنہائی کے اندر عبادات کرنے، وظائف کرنے، ورد کرنے۔ ایک دن آندے نے کہ نانا جی آندے نے شاہ ہوری پہ پٹھے وڈن تے میں شاہ ہوراں دے پیچھے کھلو گیا، تے میں کھلو کے نا تے درود پڑھدا آیا پیا، تے دل وچ شرارت آئی ویکھاں تے صحیح والا شاہ صاحب نوں پتہ لگدا ہے کہ نہیں۔ آندے نے میں درود ہلے پڑھے تے شاہ صاحب آندے نے شرم تے نہیں آندی کہ میرے نانے دا نام میری کان دے پیچھے پیا رہندا ہے، شرم تا نہیں آندی۔ اے اہل سادات جڑے نے نا انہاں دے تے اللہ دا خصوصی فضل و کرم۔ سید ہمیشہ سخی ہوندا ہے اور یہ سخاوت کی سب تو بڑی نشانی میدان کربلا ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے آپ نے جب مشاورت فرمائی نا صحابہ کرام دے نال کہ یہ خط آئے نے میرے کول کوفہ دے وچوں کہ تساں آؤ تے اساں تھوڑی بیعت کرن دے واسطے تیار ہاں۔ حضرت عبداللہ بن عباس سرکار علیہ السلام دے چچے دے پتر، حضرت عبداللہ بن عمر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے بیٹے، حضرت جابر رضی اللہ تعالی عنہ، حضرت ابو سعید رضی اللہ تعالی عنہ، حضرت ابو واقدہ لیثی اور دیگر صحابہ کرام جڑے اس وقت 80 تو اتے تعداد ہے جڑے اس وقت کول موجود تھے، انہاں آکھیا کہ حضور تساں نہ جاؤ۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اور سارے ایک ہی گل دی وجہ تھی، آپ کا نظرت حضرت امام حسن وصال فرما گئے، حضرت امام فاطمہ وصال فرما گئی، مولا علی وصال فرما گئے، حضرت نبی پاک دی ایک آخری نشانی تساں اساں نوں چھڈ کے نہ جاؤ۔ یہ مدینے پاک دے لوگاں دا نا ایک محبت ہے نا، آکھیا حضور تساں نہ جاؤ۔ آپ آکھن لگے کہ کوئی شرعی عذر پیش کرو کہ جس وجہ تو میں کوفہ دے وچ نہ جاواں۔ آکھن لگے لوگ کہ حضرت انہاں تھوڑے باپ نو قتل کیتا ہے، تھوڑے باپ نو شہید کیتا ہے، تساں نہ جاؤ۔ حضرت امام حسین فرمان لگے اگر کل قیامت دن اجر خط آئے نے اے لوگ رب دے سامنے کھلو گئے کہ اساں تے آکھیا ہے کہ یزید ظالم ہے، یزید شریعت دے خلاف ہے، حسین تساں آؤ اساں تانوں حق تے مان کے بیعت کران گے، حسین ہی نہیں آیا تے دسو رب دے سامنے کیڑا عذر پیش کراں گا۔ جدوں اے سوال اٹھایا ان پتر علی دا باب العلم دا دروازہ ہے کہ وہ سوال دا جواب کون دے گے؟ امام حسین رضی اللہ تعالیٰ جو سوال کیتا تے صحابہ کرام نے تجویز پیش فرمائی کہ حضرت تساں کسے ہور نو بھیجو، پہلے کوئی اور جائے حالات و واقعات تے غور فکر کرے، آپ نو اطلاع کرے، آپ دا دل مطمئن ہو جاوے تو تساں چلے جائے جے، اساں نہیں منع کران گے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ تساں نال چلے جاؤ اوتھے کوفہ دے اندر، نال کسی نو لے کے جانا تا لے جاؤ، تھوڑی مرضی ہے، حالات و واقعات تے غور کرو، لوگاں دی بیعت لو میرے ہاتھ دے اوتے، تے جدوں حالات تانوں سازگار لگن تے مینوں دسیا جے میں آ جاواں گا۔ انہاں کہا حضرت جی ٹھیک ہے، بھائی نو ملیا تے چلا گیا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے الوداع کیتا، چلے گئے۔ جو ہی کوفہ دے اندر پہنچے تے لوگ کوفہ دے وچ گلیاں بازاراں دے اندر چھتاں تے چڑھ کے تے استقبال کرن دے واسطے آ گئے کہ یہ کہ علی دا خون پہ آوندا ہے، حسین دا بھائی پہ تشریف لے کے آوندا ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دے بھائی حضرت مسلم بن عقیل آپ دے دو صاحبزادے آپ دے نال جدوں اس جگہ تے پہنچے کوفہ دے اندر تے کوفہ دے لوگاں نے نا آپ دے ہاتھ دے اتے بیعت کیتی کہ اساں امام حسین رضی اللہ تعالی عنہ اپنا امام مندے ہیں، اور اس بیعت دی تعداد 40,000 ہے۔ 40,000 کوفی لوگ جنہاں بیعت کیتی امام حسین رضی اللہ تعالی عنہ دے ہاتھ دے اتے، حضرت مسلم بن عقیل دے نال آپ دے بیٹے حضرت محمد تے حضرت ابراہیم نے، باقی آپ دے 3 بیٹے کربلا دی زمین دے اتے حضرت امام حسین دے نال شہید ہوئے، 2 بیٹے آپ دے نال اوتھے ہیں۔
حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ جدو اتنے گئے تو اس وقت نعمان بن بشیر ایک گورنر ہے کوفہ دے. جدوں حضرت نو پتہ لگا نا، کیونکہ صحابی سن پتہ لگا، تو انہاں آکھیا کہ یار میں اہل بیت دے خلاف نہیں جا سکدا، میں نبی دے خون دے خلاف نہیں جا سکدا. انہاں ایک حجت قائم کرن دے واسطے نا پیغام گلیا، جا کے آکھیا کہ مسلم بن عقیل تساں یزید دے خلاف نہ جاؤ، بڑا ظالم شخص ہے، تھوڑے اتنے ظلم و ستم دے طوفان لے آئے گا. ایک گل کر کے اس گل کا گواہ بھی بنا لیا کہ میری طرف میرے اتنے پریشر نہ پایا جاوے. جدوں یزید پلید نو اے علم ہویا، ابن زیاد تک معاملہ پہنچیا، یزید پلید نے عبید اللہ بن زیاد اس نو آکھیا کہ تو جا کوفہ دے اندر تے تو اتھوں دا گورنر بن جا، تے حضرت نعمان بن بشیر نو گورنری تو معزول کر دے، کیونکہ اے حسین دا حوبدار ہے، تے حسین دا حوبدار کدے بیعت دے معاملے چ مدد نہیں کر سکدا. ہن جدوں آمن لگا انہیں معاملہ دا مشاہدہ کیتا، دیکھیا کہ یار اگر میں ہون دن دے وقت جاواں تے حضرت مسلم بن عقیل دے حوبدار مینوں قتل کر دیں گے، معاملہ خراب ہو جائے گا. اس منافق لعین لانتی نے کی کیتا کہ انہیں اہل مکہ ورگا لباس پہنے، رات دے ہنیرے دے اندر کوفہ چ داخل ہویا، تے عالم کوفے دا کیے کہ رات دا پچھلا پیر تے لوگ دروازیاں دے اتے گلیاں بازاراں دے اندر کھڑے نے، اور ہر طرف نعرے بج گئے، اہلم و سہلم اے ابن رسول اللہ، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے بیٹے، اساں تھانوں خوش آمدید کہنے ہیں. وہ سارے یہ سمجھے کہ یہ حضرت امام حسین آئے، انہوں نے چہرے تے نقاب کیتا، لباس سارا حجازیاں ورگا. تے جدوں وہ گورنر ہاؤس دے اندر چلا گیا، دارالامان دے اندر چلا گیا، بعد لوگوں نے آکھیا کہ اے حسین نہیں، اے خبیث جیڑا عبید اللہ بن زیاد آیا، اے ابن زیاد آیا. اگر حسین ہوندا تے اتر کے تے سارے اپنے پیاسیاں نو سینے لا کے تے پھر اگاں جاندا. اے حسین نہیں ہو سکدا. جدو گل کھلی وہی وقت ہویا کہ دن چڑھتا گیا، تے ابن زیاد نے لوگوں نے بلا کے آکھیا کہ میں یزید دی طرفوں تھوڑا حاکم ہاں تے تساں سارے میری بیعت کرو. جیڑا بندہ یزید دے خلاف جائے گا او دے اوتے پھر یزید دی طرفوں جڑا حکم آئے گا او تے عمل کر کے او دے نال معاملہ کیتا جائے گا. حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ جب تک یہ خبر پہنچی، یہ معاملہ پہنچیا، آپ کے کل 40,000 تعداد آئی. آپ 40,000 دی تعداد لے کے اس قلعے دیاں سائڈاں تے محاصرہ کر کے تے کھڑے ہو گئے. ہن تے آندے نا جو دھوکے نال کوفے سدیا گیا تے ظلم و ستم کیتے گئے، نہیں، ظلم و ستم اوتھے نہیں ہوندے. ہاں او یزیدی ظالم ہے، یزیدی ظالم ہے، انہاں دا فعل مظلومانہ ظلم والا آیا. حضرت امام حسین دی کیفیت مظلومانہ آئی، لیکن حضرت دی ذات دے اوتے اے ظلم نہیں ہے، کیونکہ سید دی برداشت اس تو زیادہ ہوندی ہے تے ککھ بھی نہیں آیا، یہ تو کچھ بھی نہیں آیا. سید دی برداشت بڑی بہت زیادہ ہوندی ہے دے معاملے دے اندر. کیوں کہ جدوں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربل دی زمین تے پہنچے نا، اسے رات خواب دے اندر رسول اللہ علیہ السلام تشریف لے کے آئے تے سینے دے اوتے ہاتھ رکھ کے نا خواب دے اندر ہی حضرت امام حسین دے سینے تے ہاتھ رکھ کے دعا فرمائی، اے میرے مالکا میرے حسین نو آزمائش دے اندر سلامت رکھی. نبی دی زبان تو لفظ نکل جاتے آزمائش تے لوگ یہ آکھن کہ حضرت امام حسین ڈول گئے تے سمجھ ہی نہیں آوندا. یہ تے نبی دی زبان دا انکار ہے جن رب فرماندا ہے وما ینطق عن الہوا. حضرت مسلم بن عقیل نے 40,000 دے لشکر دے نال اس قلعے دا محاصرہ کیتا، محاصرہ کر کے تے کھڑے ہو گئے، تلواراں ہاتھ دے اندر نے. ہن آپ دی فوج اے بار بار گل کر دی پی کہ حضرت اجازت ہوے تے حملہ کریے. حضرت مسلم بن عقیل فرماندے نے اوے جھلے ہو علی دا پتر، علی دا پتر حملے دے اندر پہل نہیں کردا، اساں جنگ دے اندر پہل کرن والے نہیں، اساں پہل نہیں کران گے. 40,000 دا مجمع لے کے کھڑے تے ابن زیاد نے کی کیتا سی کہ اہل کوفہ دے جڑے وڈیرے سن برادریاں دے قبیلیاں دے انہاں نوں اندر قیدی بنا لیا. انہیں کیا کہا کہ جے اگر تساں اپنے بندیاں نوں انہاں تو جدا نہ کیتا تے نتیجہ تن کی ہے کہ جن جن مسلم بن عقیل حملہ کر کے قلعہ فتح کرے گا انہیں چن میں تھوڑیاں گردناں اڑا دینیاں، تھوڑا مار دیاں گا. انہوں ڈرپوک تے بزدل قوم ڈر گئی، ڈر کے وہ قلعے دی دیوار تے انہاں لوگاں نوں آکھیا کہ
تھوڑی مہربانی ہے تساں مسلم بن عقیل دا ساتھ چھڈو تے واپس چلے جاؤ. ایک مسلم دے واسطے مسلم بن عقیل دی محبت دے اندر تساں اینا کچھ قربان کرو گے, تھوڑے بچیاں نو قتل کیتا جائے گا, تھوڑیاں بیویاں نو بیوہ کر دیتا جائے گا, تھوڑے والدین نو بے سہارا کر دیتا جائے گا, تھوڑیاں زمیناں تے مکاناں تے قبضے ہو جاون گے, تے تساں پھر کی کرو گے؟ ہن او عقل دے کچے لوگ دنیا دی بادشاہی نو ویکھ کے تے پیچھے ہو گئے. 40,000 دا مجمع لے کے گئے حضرت مسلم بن عقیل, تے جدوں سارے پیچھے ہوئے تے فقط اس میدان دے اندر حضرت مسلم بن عقیل تے آپ دے دو بیٹے حضرت ابراہیم تے حضرت محمد کھڑے نے. ساری دنیا ساتھ چھڈ گئی. ہن جدوں آپ آئے نے تے لوگ اگے تشت لے کے کھڑے نے کہ حضرت میرے کولوں کھا لو, حضرت میرے کولوں کھاؤ. اور ہر بندہ سعادت سمجھدا ہے کہ سید دا ہاتھ میرے گھر دے اندر میرے تشت وال آ گیا تے اللہ تعالیٰ مینوں قبول فرما لے گا. لیکن جدوں یزید پلید دا حکم آیا, رات دا وقت ہویا تے حضرت مسلم بن عقیل دے نال آپ دے دو بیٹے تے آپ جیرے دروازے تے جاندے لوگ دروازے نو تالا مار لیندے نے کہ اساں یزید دے خلاف نہیں جا سکدے. حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ چونکہ خط لکھ چکے سن حضرت امام حسین نو, 40,000 دے قریب خطوط آپ نو جننا ملے. بعد اندر 12,000 دی تعداد ہے, 12,000 سن قبائل دے وڈیریاں دے, باقی لوگاں نے فردن فردن بڑے خطوط بھیجے. حضرت امام حسین تک چونکہ خط پہنچیا سی امن دا کہ تساں آ جاؤ ایتھے جناب لوگ بیعت کرن دے واسطے تیار نے. اور حضرت مسلم بن عقیل دے نال ظلم و ستم کے ہویا کہ رات دا وقت دو بچے نال نے, نہ سلان نو جگہ میسر تے نہ کھان نو کوئی چیز تے نہ پینے دے واسطے پانی میسر. حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ اسے پریشانی دے اندر کہ اوتھے ایک عورت دا گھر آیا جدا نام توع آیا, بات توع اور ہا دے نال او دا نام آیا. انہیں جو ہی حضرت مسلم بن عقیل نے دیکھیا نا تے دیکھ کے تے پوچھن لگی تساں سید ہو, حسین دے بھائی علی دے پتر ہو؟ آکھن لگے ہاں. آندی حضرت میرے گھر تشریف لے آؤ, میرے گھر دے اندر تشریف لے آؤ. آپ گھر دے اندر گئے, انہیں کھانا پیش کیتا, پانی پیش کیتا, بستر لگا کے عالی شان قسم دے نال انہیں آپ دا استقبال کیتا. دن چڑھیا ابن زیاد نو خبر پہنچی تے انہیں آکھا جناب جاؤ تے حضرت مسلم بن عقیل نو قیدی بنا کے لے آؤ. حضرت مسلم بن عقیل نو قیدی بنان دے واسطے 2,000 دا لشکر آیا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بھائی نو قیدی بنان دے واسطے. ہن علی دا خون آیا نا, جدوں محاصرہ کیتا تے آ کے آواز دیتی نہ لے کہ بیبیاں نو باہر کٹ. حضرت مسلم بن عقیل نے کہا شہزادے باہر نہیں آنا, تلوار پھڑی, تلوار لے کے باہر نکلے تے آپ نے ایڈی جرت و بہادری دے نال حملہ کیتا کہ 2,000 دے لشکر کیوں ان گنت زخمی تے کنے ورے مار چھڑے سارے واپس نس گئے. ایک کلے علی دے خون دے مقابلے دے اندر سارے واپس نسے جناب جگہ چھڑ کے کہ یار ایتھے علی دا پتر اج بھی ظلف کہہ رہے حیدری دی جناب چمک دے اندر نظر پئی ہوندی ہے, اج بھی علی دا جذبہ اے دے اندر پیا نظر آوندا ہے. دا سامنا کرنا ساڈے واسطے دی گل نہیں. حضرت نو جناب انہاں چھڈیا تے نس گئے. جدوں ابن زیاد دے کول گئے تے ابن زیاد نے آکھیا اوے جھلے او اے علی دا خون ہے, اے حملیاں دے نال نہیں, اے سازشاں دے نال مرے گا, اے حملیاں دے نال نہیں, سازش کرو. انہاں آکھیا جی کنج؟ انہاں کہ جاؤ صلح دا اعلان کر دیو, صلح دا اعلان کرو تے حضرت مسلم بن عقیل نو مہمان بنا کے لے آؤ. جدوں صلح دا اعلان کیتا حضرت مسلم بن عقیل نے اپنی تلوار نیام دے اندر رکھی, لے کے گئے. انہیں ابن زیاد لائن لانتی نے کی کیتا کہ قلعے دے دروازے دے نا دونوں پاسے دو بندے کھڑے کیتے. آکھن لگا کہ جو ہی مسلم بن عقیل قدم اندر رکھے یک بار کی دن حملہ کریا جی کہ سر کٹ کے باہر جا پڑے. اب حضرت مسلم بن عقیل تے اس امن پسند لوگاں دے وچوں نا نبی علیہ السلام دے خون نبوت دا حصہ ہے آپ دے کول, ولایت دا اعزاز ہے آپ دے کول, علی دا خون ہے, صبر و حلم والے لوگ. آپ بڑے صبر دے نال قدم جو ہی اندر رکھیا تے سر انج اگے کیتا نا تو انہاں تلوار ماری تے سر پیچھے جا پیا. حضرت مسلم بن عقیل دے دونوں شہزادے پیچھے کھڑے نے, حضرت ابراہیم تے حضرت محمد. ہن او چھوٹے بچے دیکھدے نے پئے کہ یار ساڈے باپ دا سر کٹ گیا ہے. اگے تے باپ آیا تے رات گزارن دی فکر باپ نو ہوئی, اگے باپ آیا رات گزارن دی کھان پیمن دی فکر صرف باپ نو ہوئی. ہن تا سر تو باپ دا سایہ بھی چلا گیا ہے. نال ابن زیاد لائن لانتی آکھن لگا کہ انج کرو مسلم بن عقیل دے انہاں دونوں بچیاں دے وسار کٹ دیو. اسی وقت انہاں دونوں دے وسار کٹ دتے گئے. ادھروں حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے جدوں مکہ شریف تو نکلن لگے لوگاں نے پھر بھی اصرار کیتا کہ حضرت نہ جاؤ, تھوڑی مہربانی ہے سانو چھڈ کے تے نہ جاؤ. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے مینوں رب دے حضور حیا ہوندی کل میں کی جواب دیواں گا. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کل 82 لوگ نکلے جس دے اندر بیبیاں بچے مرد سب شامل ہیں. 82 لوگ جدوں خانہ کعبہ دا 3 ذی الحجہ نو طواف کرن لگے نا, الوداعی طواف,
حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے طواف مکمل کیتا، غلاف کعبہ نے پھڑ کے رون لگ گئے۔ حضرت نعیم الدین مراد آبادی سرکار رحمۃ اللہ علیہ خلیفہ اعلیٰ حضرت آپ اپنی کتب کے اندر ذکر کر دینے کہ اس دن اہل بیت ایسے شدت دے نال روئے کہ ارد گرد دے لوگ ویکھ کے رون لگ گئے کہ یار بڑی بڑی مخلوق دیکھی ہے کہ جڑی سفر کر کے خوشی نال مکے دے اندر آندی ہے اور جان لگیا مکے دی جدائی چ روندی ہے۔ یار اے او لوگ جڑے مکے تے مدینے تے کل کائنات دے بادشاہ اج دین دے واسطے سارا کچھ چھڈ کے جا رہے ہیں، کس وجہ تو کہ نہ مکے چ خون چھٹنا پسند کرتے ہیں تے نہ مدینے دے اندر قتل و غارت پسند کرتے ہیں۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ رو رہے ہیں، حضرت ماں زینب سلام اللہ علیہا آپ روئیاں، پہلا تو مدینے نکلے نا، تو مدینے نکلے مکے دے واسطے، تو مدینے دے اندر روئے، مدینے دے حضرت رسول اللہ علیہ السلام دے روزہ مبارک تے جا کے تے آکھن لگی اماں زینب سلام اللہ علیہا کہ نانا جان جا رہی ہیں، وہ پتہ نہیں واپس ہونا کہ نہیں ہونا، نانا جان ساڑھے واسطے رحمت دی دعا کریا جے، برکت دی دعا کریا جے، اساں جس مشن دے واسطے، جس حضرت امام حسین دے جس مقصد دے واسطے انہاں دے نال نکلن لگے، اللہ تعالیٰ سانو ثابت رکھے۔ حضرت امام حسین جا کے روئے، جا کے سلام کی نانا جان اوہی حسین ہے کہ جدا زمین گرم زمین تے قدم پے تے ممبر چھڑ کے آگے اٹھا لیندے ہے، نانا جان اوہی حسین ہے کہ جنوں پیار کرن لگے کنی کنی دیر تساں زبان چسواندے ہے، نانا جان اوہی حسین ہے کہ جڑا ضد کر چھٹے تے تساں ضد نو پورا فرماندے ہے۔ نانا جان اج تھوڑا حسین تھوڑا مدینہ چھڑ کے جا رہا ہے، اج حسین مدینہ چھڑ کے جا رہا ہے، نانا جی واپس پتہ نہیں آنا ہے کہ نہیں آنا، نانا ساڑی اس حاضری نو قبول کرے آجے۔ اے 82 لوگاں دا قافلہ نکل کے مکے چایا، مکے دا وہ طواف کیتا کہ دنیا لرز گئی، لوگاں دیکھیا کہ چھوٹے چھوٹے بچے روندے پے، اساں جائیے نا خوشی دے نال بلند آواز نال آنے ہاں لبیک اللہم لبیک۔ اوتے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مکہ دی سرزمین دے ہوتے کہ حاجی جا رہے نے مدینہ دے ول، مکے دے ول کہ یار ذی الحجہ دا مہینہ ہے، حج کرنا ہے، کوئی احرام دیاں تیاریاں کردا ہے پیا، کوئی چیزاں خریدا ہے پیا، کوئی رقم دی تعداد نو معین کردا ہے پیا کہ قربانی دا جانور خریدنا ہے، حسین اپنی تعداد مقرر کردا ہے پیا کہ ہن حسین دی قربانی دا وقت قریب آ گیا، لوگاں جانور قربان کیتے، حسین نے دین دے نام دے اوتے اپنے رفقاء نو قربان کیتا، لوگاں اپنے احرام پا کے رب دے کے اللہم لبیک کی صدا سے کہا اے اللہ ہم حاضر ہیں، حسین نے سر کٹا کے کہا اے اللہ تیرا حسین حاضر ہے، لوگوں نے وہ خانہ کعبہ کا چکر لگا کے کہا اللہ ہم حاضر ہیں، اللہم لبیک ہم حاضر ہیں، حسین نے خیموں کے چکر لگا کے کہا، حسین نے لاشیں اٹھا کے کہا، حسین نے سر کٹا کے کہا، حسین نے کہا اے اللہ تیرے نبی کا خون آج بھی حاضر ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالی وہ آخری طواف کی تھا، احباب نو آکھن لگے آب زمزم پی لگو، پھر پتہ نہیں تھانوں میسر ہونا ہے کہ نہیں ہونا، رفقا نے وہ آخری جام آب زمزم دا پیتا، جب نکلے مکہ دی سرزمین تو نکلے، رستے دے اندر ایک شخص ملے، انہوں پوچھا کہ ہاں بھائی کیسے حالات میں کوفہ دے، آکھن لگا حضرت ہر بندہ تھوڑی بیعت منتظر ہوئے، چلے گئے، کچھ اگے گئے تے ایک بندہ ملے، انہوں نے کہا حضرت جی نہ جایا جے، حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ حضرت نعیم الدین مراد آبادی سرکار رحمۃ اللہ علیہ یہ گل لکھ دینے فرماندے نے، حضرت امام حسین نے بھی ایک دفعہ ارادہ کیتا ہے کہ یار واپس ہو جائیے، لوگ اس چیز کا انکار کرتے نہیں جی نہیں انج نہیں ہوا، نہیں اے ایک دفعہ ارادہ کیوں کیتا کہ یار جڑے میرے نال نے انہاں تے بھی ظلم و ستم دیاں آ جان گیاں، میں واپس جاواں تے انہاں نوں چھڈ آواں کیونکہ یزید دی دشمنی تے فقط میرے نال ہے۔ رفقا نے مشورہ کیتا نہ کہ اللہ جی واپسی تاں ہے ہی کوئی نہیں، ہن اگے جاواں گے، چلے اگوں 12,000 دا لشکر لے کے حضرت حر اس وقت یزیدی فوج دے پاسوں آئے تے آ کے تے حضرت امام حسین دے سامنے سب تو پہلا آندے ہاتھ بنے دد بن کر زکات نے اے حسین میں نو غلط نہ سمجھیا، میں آج بھی تھوڑے نانے دا کلمہ پڑھنا، میں آج بھی اہل بیت نال محبت رکھنا، میں نو غلط نہ سمجھا جے، فقط مجبور ہاں، فقط مجبور ہاں، اگر اے 12,000 دا مجمع میرے نال نہ ہوندا تے حسین میں تھوڑے واسطے کوئی رستہ پیش کر دیندا کہ تساں ادھر نکل جاؤ فلاں جگہ تے چلے جاؤ، میں ہن رستہ بھی پیش نہیں کر سکتا کہ میں تے صرف نا دا ایک سپہ سالار ہاں، اصل معاملہ اے 12,000 نے کرنا،
امام حسین رضی اللہ عنہ نے فرمایا اور دس کدھر جانا ہے؟ آکے حضرت سانو حکم ہے کہ اساں تانوں کربل دی زمین تے لے جائیے. حکم جو سنے امام حسین فرمانے چل لگے چل. اور تو اور فرمانے رہے حضرت کیویں ممکن ہے کہ اور تھوڑے نانے دا غلام ہو کے تے نانے دے نواسے دے اگے چلے. حضرت حسین عرض کرنے لگا حضرت تساں اگے کے چلو اساں تھوڑے پیچھے ہونے. تاریخ دا منظر ہی بدل گیا. قیدی جدو بندہ ہوئے تساں دیکھ لو تھانے کچہریاں دے اندر اور پولیس کڑی لا کے تے اگے اگے ٹردی ہوندی قیدی ہاتھ بن کے تے پیچھے جاندا پیا ہوندا ہے. اور پہلے بھی انج ہی ہوندا ہے قیدی پیچھے پیچھے چلدا آیا. جڑے لوگ یہ کہندے نے حضرت امام حسین نو قیدی بنایا حضرت جی قیدی کدے قافلے دا سردار بن کے اگے نہیں ٹردا. اور پھر علی دا پتر قیدی کیویں بن جاوے؟ ایک مسلم بن عقیل جیڑا اما فاطمہ دے پیٹ چوں نہیں مولا علی دی دوسری شادی دے اندر پیدا ہویا او دا سامنا نہیں کر سکیا 2000 دا لشکر. یہ تے پھر علی دا اپنا خون آیا نبی دے لگتے جگر دے پتنے اطہر چ پیدا ہویا آیا. یہ تے او حسین ہے جن نے کئی بار نبی دی زبان نو چوسیا ہے. او حسین جن نے کئی بار جد اللہ دے ہاتھ نو پھڑ کے سفر کیتا ہے ہیں او تو قیدی بنانا کیویں ممکن آیا؟ امام حسین رضی اللہ تعالیٰ قافلے دے نال پہنچے. جو ہی کربل دی زمین تے پہنچے نا تے لوگوں نے پوچھا کہ زمین کیڑی ہے؟ لوگوں نے دسیا کربلا ہے. آپ نے فرمایا ایتھے خیمے لا دو ایتھے خیمے لا دتے جاون. ہن جی گل صرف ایک وے خاص ہے تے اے محرم دا مہینہ ہے اور پورا محرم ہی چل رہا ہے بار بار شہادت کسی نہ کسی بہانے دے نال. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے کیوں ہجرت کی تھی کوفہ دے ول گئے؟ آپ نے تلوار کیوں نہیں اٹھائی؟ پہلی ایک چیز خاص ہے ذی الحجہ یہ بھی حرمت دا مہینہ محرم بھی حرمت دا مہینہ اور وہ مہینے نے جنہ دے اندر حرمت دے مہینے دے اندر جنگ کرنا منع ہے. وہ ویکھو نبی دا نواسا ہو کے تے کڈی غیرت کیتی کہ جناب جنگ نہیں کیتی. اج اساں نکی نکی گل تے ایک دوجے نوں گالی گلوچ تے جناب ایک دوجے نال لڑائیاں تے ایک دوجے نال بول چال ختم. اور پھر گالاں کڈن لگیا یہ بھی نہیں ویکھیا جاندا کہ محرم دا او مہینہ ہے یا جس مہینے دے اندر نواسا ہے نبی رسول اللہ علیہ السلام دا نواسا اس دنیا تو کوچ کر گیا. پھر ظلم و ستم دی ایک ہور آندی ویکھو کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے شریعت پاک دے نفاذ دے واسطے شریعت پاک دے نفاذ دے واسطے سارا کچھ چھڈ کے پسے پشت کر کے تے جناب کوفہ دے اندر جا کے اپنا قربان ہونا قبول فرمایا پسند فرمایا. اج ساڈا حال کی ہے؟ حضرت ساڈیاں نمازاں دا کوئی پتہ نہیں پر اساں حسین نہیں ہیں. ٹی وی فلماں اساں ویکھی اساں حسین نہیں ہیں. لباس ساڈا انگریز والا اساں پکے حسین نہیں ہیں. روزے رمضان دے اساں کدے نہ رکھے جے رکھے بھی نہیں تے بس اکا دکا رکھ کے ٹی وی ویکھ چھڈیا فلماں ویکھ چھڈیاں اساں پکے حسین نہیں ہیں. میرے نبی دا فرمان الغیبت اشد من الزنا صحابہ غیبت زنا سے بڑا گناہ ہے. اساں سب تو بہت غیبت کری اساں پھر بھی حسین نہیں ہیں. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا لعنت اللہ علی الکاذبین جھوٹیاں دے تے اللہ دی لعنت ہے اساں پھر بھی پکے حسین نہیں ہیں. نبی نے فرمایا صحابہ سود حرام ہے اساں بینک جو جا کے قرضہ لے لے اساں پھر بھی حسین نہیں ہیں. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا صحابہ مسلمان کا حق نہیں مارتا اساں تے یاراں اپنے بھائیاں دی زمین ماری بیٹھے اساں پھر بھی حسین نہیں ہیں. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا صحابہ اپنی بیٹیوں کو زندہ درگور نہیں کرو ان کو پالو ان کی پرورش کرو اچھے طریقے سے ان کا عقد کرو وراثت میں حصہ دو بدلے میں اللہ تجھے جنت عطا فرمائے گا. اساں بہناں دا حق کھا کے پکے حسین نہیں ہیں. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا صحابہ الحیاء شعبۃ من الایمان مسلمان جو ہے وہ حیا والا ہوتا ہے اور حیا ایمان کی نشانی ہے. اساں ایک دوجے دی دھی بہن دے تے بہری اکھ رکھی اساں پھر بھی حسین نہیں ہیں. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا من تشبہ بقوم فہو منہم جو جس قوم کی تشبیہ کرے گا کل قیامت کا دن اسی کے ساتھ اٹھایا جائے گا. اساں جناب کافر دا لباس پسند کیتا کافر دی ڈیزائننگ پسند کیتی والاں دی کٹنگ کافر والی کر لئی اساں پھر بھی پکے حسین نہیں ہیں. ایک مسئلہ بارہا اساں دس دیاں کہ یار پینٹ شرٹ دے اندر نماز نہیں ہوندی گل کوڑی لگ جانی. ہن بندے گن لو کنے بندے ساڈے چ پینٹ شرٹ والے بیٹھے اور پھر پتہ کیا کرن لو جی ہو جاندی ہے مولویاں اپنے کولوں مسئلہ کڈے. اور نبی علیہ السلام دے اس لباس دے اندر کیڑی شرم ہے یار. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ مسجد اقصی دے تے قبضہ ہویا. لوگوں نے آکھیا اپنا عمر دکھاؤ تے چابیاں لے لو. یہودیاں نے آکھیا اپنا عمر دکھاؤ تے چابیاں لے لو. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ جب اتنے پہنچے تک ایک صحابی رسول انہوں کا نام میرے ذہن چ نہیں. صحابی رسول نے ایک ترکی گھوڑا لیا چونکہ آپ خچر تے گئے آن
انہاں ترکی گھوڑا عالی شان نسل کا گھوڑا لیا اور ایک زبردست قسم کا شاہی لباس خریدیا تے اگے کر کے نہ تے آندے نے حضرت عمر اگے عرض کرتے ہیں حضرت اے لباس زیب تن فرما لو، کیونکہ جدو تساں ملاقات لے جانا تے اگے بڑے بڑے رئیس لوگ نے، بڑے بڑے امیر لوگ نے، تے تساں انہاں دے سامنے حقیر لگو گے، لباس پا لو تے ترکی گھوڑے تے سوار ہو جاؤ۔ آپ نے لباس پھاڑ کے نہ تے وہ صحابی رسول دے سینے تے ماریا، فرماندے نے ساڈا مسلماناں دا اعزاز نبی دی سنت دے اندر وے، دکھلاوے دے اندر نہیں۔ حضرت عمر فاروق نے فرمایا ساڈا اعزاز نبی دی سنت دے اندر ہے۔ جدوں آپ اتنے گئے نے بعد روایات دے اندر 40 آپ دے لباس تے پیوند سن، کسی نے 41 کسی نے 42 آکھے، مختلف گلاں۔ آپ دا جڑا وجود دے تے لباس ہے جگہ جگہ تو پھٹیا تے ہاتھ نال سلائیاں لگی دیاں، وہ بھی عمر فاروق نے آپ لائیاں نے، وقت دے گورنر نے، مسلماناں دے خلیفہ نے آپ لائیاں نے اپنے تے پیوند لباس دے تے پیوند۔ اور جدوں اوتھے پہنچے نے تو انہاں ویکھ کے نا سادگی، انہاں کہ اے عمر، اے او عمر جدوں تو اساں ڈر گئے، اے او عمر کہ جدہ تو 24 لاکھ مربع میل دے تے آدھا قبضہ کر لے دا ہے، اے رات امن دے نال بھی ستا ہے تو دشمن ہے دے خوف تو لرز جاندا ہے، اے ستا ہے تو دشمن جاگ دا ہے بھی لرز دا ہے، وہ جاگ جائے تو کی ہوئے، اے عمر ہے۔ اور لوگ آکھن لگے حضرت جی اسے سادگی دی وجہ تو لوگ ڈر دے، اسے سادگی دی وجہ تو لوگ ڈر دینے۔ لوگاں کئی وار آکھیا اے عمر اپنے وجود دے لباس اچھا پہنو، آپ فرماندے نے میری تنخواہ میں جنی اجازت دیندی میں نہیں کردا۔ حضرت جی ہن گل وے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جننے کام کیتے یار 82 لوگ گئے، 72 شہید ہوئے، اور یار وہ کہنے دے واسطے ہوئے، شریعت دے واسطے، اسلام دی حکومت دے واسطے، اسلام دے نفاذ دے واسطے۔ آج محفل دے اندر بیٹھ کے تے سا چاڑ لینا تو چیزی لبیک یا رسول اللہ دے نعرے لانا بڑا آسان ہے، لبیک یا حسین کہنا بڑا آسان ہے، حسینیت زندہ باد کہنا بڑا آسان ہے، وہ اپنے اندر بیٹھا یزید مارنا ہے بڑا مشکل ہو گیا، اپنے اندر بیٹھا یزید مارنا ہے بڑا مشکل ہے۔ مسجد دے معاملے دے اندر، علماء دے معاملے دے اندر، صوفیاء دے معاملے دے اندر، وہ ایک غریب دی عزت دے معاملے دے اندر زبان نو دراز کرنا بڑا آسان کام ہے، اپنی زبان تے قابو پانا بڑا اوکھا کام ہے۔ رسول اللہ علیہ السلام نے صحابہ دے اندر بیٹھ کے نا زبان والے اشارہ پا کے فرمایا صحابہ جس نے اپنی زبان کو، اور نیچے اشارہ کر کے فرمایا جس نے اپنی زبان اور شرمگاہ کو اپنے قابو میں رکھا، اس کا غلط استعمال نہیں کیا، میں اسے جنت کی بشارت دیتا ہوں، میں اسے جنت کی بشارت دیتا ہوں۔ یار دین دی گل ہوئے تے اساں سارے بول پیندے ہیں، اساں ہر بندہ اس پہ تفیق نہیں جی انج نہیں انج مسئلہ انج نہیں انج، تے جتھے کتے بیٹی دے عقد دی واری آ جائے، زمین جائیداد نامے لوان دی واری آ جائے، کتے جناب تھوڑا کچہری دے اندر کو مسئلہ ہوئے، کوئی لڑائی جھگڑا چلدا ہے، کسی وکیل نہ گل کرنی ہوئے وہ معاملہ آ جائے، تے اساں محلے دے پڑھے لکھے بندے کو بھی مشورہ نہیں، وکیل نو پوچھنا ہے جو چنگا سیاںا بندہ ہوتا تے کام ہے۔ تے حضرت امام حسین رضی اللہ عنہ جدوں شہادت واسطے گئے نے، شہید ہون دے واسطے، آپ کوئی بندہ تاریخ تو ثابت کرے کہ آپ نے کوفے دے وچ جا کے پہلا لوگوں نے یہ پوچھا ہے کہ کوفے والے دسو تے صحیح تے کیویں رہنا ہے، ایت گل کیویں کرنی ہے، ایت معاملہ کیویں کرنا ہے۔ تاریخ دے وچ یہ الفاظ ضرور ملن گے کہ کربلا دی مٹی نوں اٹھا کے حضرت امام حسین نے رفقا نوں فرمایا اے یو مٹی ہے جتھے مینوں ہن شہید کیتا جائے گا۔ آپ نے مٹی اٹھا کے فرمایا اے یہ مٹی ہے کہ کل رات خواب دے اندر میں اپنے نانا جان نو دیکھا تے آپ نے داڑھی مبارک دے مٹی پئی دیے، سر مبارک دے مٹی دے سار نے، میں پوچھا نانا جی کتھے اے حال کی ہے؟ فرمایا پتر میں کربلا دا منظر دیکھ کے آیا، میں کربلا دی زمین دے اوتے گشت کر کے آیا، میں دیکھیا اس جگہ نو جتھے اردن نو شہید کیتا جائے گا۔ یا 9 محرم دی رات رسول اللہ علیہ السلام نے اپنے پتر نو حوض کوثر دا جام سامنے کر کے فرمایا حسین آجا میں تیرا انتظار کردا پیا، کیوں انتظار ہو رہا ہے؟ یار حسین نے نبی دی شریعت دے واسطے سب کچھ قربان کیتا ہے، حسین نے نبی دے دین دے نفاذ دے واسطے سب کچھ قربان کیتا ہے۔ اج ساڈے بچے نو جناب پہاڑے بھی تک آوندے نے، ساڈے بچے نو جناب انگلش دے اندر ٹیبل یاد ہے، تے بچے نے پوچھ لو کہ پتر نماز دے فرائض کنے، نماز دے واجبات کتنے ہیں جو مولوی نو یاد نے۔ اگر جی تو دنیا تو جانا ہے نا تے پتر نے قبر تے کھلو کے تے انگلش دی کتاب کھول کے نہیں پڑھنی، پتر نے سائنس دے قانون نہیں دسنے، H2O دوجے تیجے قانون لا کے نہیں دسنا کہ جناب کوئی آکسیجن دے تے پانی دا نہیں، اوتھے ایک ہی گل ہونی ہے، قاری صاحب آکھن گے کہ یار سرانے وال کھلو کے سورۃ بقرہ دا پہلا حصہ پڑھ تے پیراں والے پاسے کھلو کے آخری پر رب سونا تیرے باپ دی قبر دے اندر کشادگی فرما دے گا۔ اے حدیث اے کم ہونا ہے، علم اے کم ہونا ہے۔ اج زبان درازی آسان ہے، دین دے اتے زبان بھی چلانا آسان ہے، ہاتھ چکنا بھی آسان ہے۔ حضرت جی دین دے واسطے قربانی دینا اوکھا ہے، اپنی زندگی جوانی قربان کر کے پھر بندہ مولوی بندا عالم دین۔ میں اپنی زندگی دے 18 سال لائے، 18-20 سال اپنی جوانی دے لاؤ، پھر بندہ جا کے مولوی بندا ہے، اور قدر کی ہوندی مولوی دے تساں پھر بہتر جان دے ہو۔
حضرت امام حسین نے ساری جوانی قربان کر دیتی یار دین دے واسطے. کوفیاں قدر تے نہ کیتی یار, اساں تے قدر کر لی, اساں تے کلمہ ہوئی پڑھ دے ہیں نا, اساں تے نماز ہوئی پڑھ دے ہیں, ساڈا تے قرآن ہوئی ہے, تے ساڈی قدر اینی کی ہے جی او پرانا وقت آ جائے, وہ پرانی تہذیب ساڈے گھراں دے وچ آ جائے کہ جدو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دور مبارک دے اندر معاملہ ہوندا ہے. پرانے وقتاں دے اندر کئی بزرگ جان دے ہون گے, ابا کھنگ چھڈے نا تے تی دی جان نکل جاندی, پتر دی جان نکل جاندی, اوے ابا گھر آ گیا, اوے لک جاؤ, اوے چیزاں رکھ دیو, اوے سر تے دوپٹہ کر لو. ہن کی ہوندا, ہن پیو کول بیٹھا ہوئے تے جناب ادب و حیا نہیں, والدین دی تعظیم نہیں رہی, اپنے وڈیریاں دی تعظیم نہیں رہی, اپنے رفقا دی تعظیم نہیں رہی. وہ جدوں تک مسلمان غیرت مند نہیں بندا, سویرے اٹھ کے رب دی دتی کتاب قرآن مجید دی تلاوت نہیں کردا, قرآن نو سمجھن دی کوشش نہیں کردا, حضرت جی اساں ہمیشہ اے ہی کہندے رہاں گے یار اے حکومت نہیں صحیح, پچھلی حکومت صحیح ہے, اے مولوی نہیں صحیح, پچھلا مولوی صحیح آیا, اے خطیب نہیں صحیح, پچھلا خطیب صحیح آیا. کیوں؟ نبی علیہ السلام کا فرمان ہے صحابہ جیسے جیسے قیامت قریب آئے گی فتنے بڑھتے جائیں گے, فتنے بڑھتے جائیں گے, اور جوں جوں فتنے بڑھتے جائیں گے زمانہ جو قدیم ہوگا لوگوں کو وہ اچھا لگے گا, جو زمانہ قیامت کے نزدیک ہوگا وہ اس کو برا لگے گا. ہم ساڈے بزرگ بیٹھے ہیں, انہوں نے پوچھ کے ویلو پرانے وقتاں دے کیڈا سکون آیا, لڑن تو بعد بھی صلح دے مواقع ممکن ہوندے ہیں کہ یعنی صلح ہو سکتی ہے. ہن ذرا جی گل ہوئے تے کال صرف 1-5 ملاؤ تے جناب جھگڑے سارے تواڈے سیدھے ہو جانے. اللہ تعالیٰ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے. نماز عمل حضرت جی دھیان کرو, زندگی دا پتہ نہیں, نماز دی پابندی بناؤ اور نبی علیہ السلام دی شریعت نال محبت رکھو. رب کعبہ دی قسم ہے دنیا تو جان لگیاں لوگ آکھن گے کہ یار وہ بندہ درود پڑھدا دنیا تو گیا ہے. اللہ تعالیٰ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے.